کا کہتے ہیں بیٹھے ہیں. اور ایک بڑے خوبصورت پنجابی کلام دا حکم ہے ڈاکٹر رمضان صاحب آصف اجمل بھائی. اما حلیمہ سعدیہ حضور اپنی گود وچ لے کے بیٹھی ہیں پیار والے لوگوں واسطے پشکا رہے ہیں. حضور نو اپنی گود وچ لے کے بیٹھی ہیں تے چودھویں دا چن چمکیا تے آپ چودھویں دے چن نو مخاطب ہو کے کی آخدیاں نے چن مخاطب ہو کی آخدی نے پہلا مصرع سننا تو سبحان اللہ ذرا بولنا میرے چن نو ویکھ کے چنا میرے چن نو ویکھ کے چنا چنا میرے چن نو ویکھ کے چنا چنا ہن کانو پنے نیویاں میرے چن نو ویکھ کے چنا کہ میرے چن دی شان نرالی کہ تو اس چن دا آپ سوالی کیونکہ ودھ جاوے تمنا ود جمی تنا چنا ہوں کانو منے گھٹ جانے وینی گھٹی دا جیڑا ویکھے مکھ نہیں وٹدا تے حسن کی جانے نا حسن کی جانے انا چنا پانے نیے کہ میرے چن نو ویکھ کے چنا